الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الرسل والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وخاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك صدق الله العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. کرن دشمن بھی تعریفاں لیاقت اے جئی ہووے. کرن دشمن بھی تعریفاں لیاقت اے جئی ہووے. پیغمبر مقتدی ہون امامت جئی ہووے. کٹن راتاں مسلے تے
کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سج جاون نہ اتنا جاگ رب آکھے عبادت جئی ہووے جڑے کنڈے وچھاون راج انہاں دیاں گٹھڑیاں چاوے جڑے کنڈے وچھاون راج انہاں دیاں گٹھڑیاں چاوے دعاواں نال بخشاوے رحمت اے جئی ہووے یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم محبت نال با آواز بلند درود شریف پڑھ لو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید جڑے حضرات نے درود شریف پڑھیا ہے ثواب دی نیت نال اپنے ذوق نو جگان واسطے ذرا دونوں ہاتھ کھڑے کرو جزاک اللہ میں پہلے کیا سی کہ محبت نال درود شریف پڑھو مینوں امید ہے کہ ہن کو تھوڑے بہت تسی ہلے جلے ہو جنہ پہلے نہیں سی پڑھیا یا آہستہ آواز نال پڑھیا سی ہن ذرا ایک مرتبہ بلند آواز نال سارے مل کے پھر درود شریف پڑھ لو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم صدری وسلم واجب الاحترام معزز محترم سامعین حضرات علماء کرام معززین علاقہ بزرگوں دوستوں اس کانفرنس دے اندر دور دراز تو تشریف لیان والے معزز مہمانوں تواڈی اس عظیم و شان پروقار اللہ دی رحمت دے نال بھری ہوئی اس محفل دے اندر میری اور تواڈی پہلی ملاقات ہے دعا ہے کہ رب العالمین تواڈا سب دا اور میرا اپنے کار وچ آنا قبول فرمائے اور اج دی اے جڑی ملاقات ہے اس دا باعث بنن والے میرے انتہائی محسن محترم جناب قاری محمد طاہر ندیم صاحب دامت برکاتہم العالیہ محترم جناب قاری اورنگزیب صاحب اور انہاں دے برادران محترم جناب
قاری عبد المنان صاحب، جتنے بھی حضرات نے اس کانفرنس نو سجایا ہے، یہ اندر کاوش کیتی ہے، محنت کیتی ہے، اللہ پاک انہاں سب دی اس محنت نو قبول فرمائے، اور اس دے اندر شرکت کرنے والے جننے بھی حضرات نے اور ماما اور پہنا بھی موجود نے، اللہ پاک ساڑی سب دی اس کانفرنس دی وجہ تو نجات فرمائے۔ چند گزارشات عرض کرن دا ارادہ ہے۔ اس تو قبل کہ میں جو کہنا چاہنا اس پوائنٹ تے آ جاواں، الحمدللہ تسی کثیر تعداد اللہ دے گھر وچ موجود ہو، لیکن او توجہ، او سکون یا اللہ دے گھر وچ آن تو بعد رب دی یاد اندر جیڑی لذت حاصل کیتی جاندی ہے، میرے خیال اسی سارے حالے اس تو دور ہاں۔ سانو کوشش کر لینی چاہیے کہ جتھے اساں تلاوتاں سنیاں نے، نعتاں سنیاں نے، خطابات سنے نے، بیانات سنے نے، اتھے تھوڑا جہا اپنے دلاں نو اللہ پاک دی رحمت دی طرف متوجہ کر لئیے، تاکہ اسی جدوں اتھوں اس محفل تو فارغ ہو کے اپنے گھر وال جائیے تے اللہ پاک اس پورے مجمع تے ملائکہ اندر بہ کے فخر کر دے محسوس کرن۔ کوشش ہے کہ بچے قریب بیٹھے نے تے مجمع چو کچھ گفتگو دی آواز بھی مسلسل آ رہی سی، ہونتے الحمدللہ سکون ہے۔ اے پروگرام اس سال ثواب دا ایک پروگرام ہے، جس دے اندر خصوصی دعا جتھے ہور بڑے مرحومین نے، خصوص بالخصوص قاری اورنگزیب صاحب انہاں دے والدین نے، اللہ پاک انہاں نو کروٹ کروٹ سکون عطا فرمائے اور اللہ پاک انہاں دے درجات بلند فرمائے۔ میں تے ابتدا چیئے نیت کر لئی سی کہ تھے جنہ بھی میں اللہ تے رسول دا نام لواں گا، ذکر کراں گا، اللہ پاک دا ثواب انہاں مرحومین کے جنہ دے متعلق محفل سجائی گئی ہے، او دا ثواب انہاں نو عطا فرمائے۔ تے تسی بھی اگر یہ نیت کر لو تے انشاءاللہ العزیز جنہ ثواب توانو پڑھن والیاں نو ملے گا، اینا ہی جڑے قاری صاحب دے والدین نے انہاں نو بھی یہ دا ثواب ملے گا۔ تے ہو سکتا ہے کل نو سانو یہ دن ساڑی زندگی چ نصیب نہ ہوئے، آج اسی کسے لئے دعا کران گے، انشاءاللہ کل نو ساڑے لئے بھی کوئی ہاتھ ہو چکے گا، ٹھیک ہے؟ تے جڑا اسی پہلے 2 دفعہ درود شریف پڑھے آئے، اس تو پہلے جنہ ذکر ہویا ہے، اللہ ادھا ثواب قاری صاحب دے والدین نو عطا فرمائے، اچھی آنکھو آمین۔ تے انشاءاللہ اگوں میں جڑی میں کو تھوڑی جی گفتگو کرن دا ارادہ رکھنا اسے نیت نال کہ اللہ پاک مرحومین دے درجات بلند فرمائے۔ تسی تھوڑا جا ماحول اگر بنا لو تے انشاءاللہ میں تھوڑے وقت اچھ زیادہ گلاں کرن دا ارادہ رکھنا۔ سجے پاسے والے حضرات اے تے مینوں بھی نظر آ رہے نے تے میں انہاں نوں بھی نظر آ رہے ہیں، اے جڑے کھبے پاسے بیٹھے نے اے کیمرے تو فائدہ اٹھا رہے نے کہ کیمرہ جڑا ہے وہ بالکل اپنی پوری آب و تاب تے وے، وہ دی لائٹ اتھوں تک جڑا ہے وہ دا سیک آ رہا ہے، تے سانوں سیک آ رہا ہے تے تسی پیچھے بے کے ٹھنڈ محسوس پہ کر دے ہو۔
تھوڑیاں جیاں اپنے اتوں او ٹھنڈک دیاں چادراں لاؤ تاکہ ساڈے ایمان دے اندر او حرارت پیدا ہوئے کہ جیڑی حرارت قیامت والے دن بندے دے اینے کو کام آنی ہے کہ اللہ پاک نے انہاں لئے جنت دے دروازے کھول دینے نے۔ اس محفل انشاءاللہ اللہ رسول دا ذکر ہوئے گا، تو میں چاہنا کہ میں بغیر کسی لمبی چوڑی تمہید دے اپنی گل جڑی میں رکھنی چاہنا ہوں رکھاں، لیکن مسئلہ یہ ہے کہ جتھے بھی موقع ملتا ہے نا ماشاءاللہ تو اڈے تے میرے انگو اکثر لوگ ستے ہی ہوندے نے، ٹھیک ہے؟ تو ہن مسئلہ یہ ہے کہ ستیاں لوکاں جی تقریر ہوندی نہیں، انہاں دے اوتے پڑھی جاندی ہے، ٹھیک ہے؟ بندہ آ کے کھلو جائے، کوئی بندہ ستا ہوئے تے آکے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین، اتھے تے یہ کام ہی ہو سکتا ہے نا۔ تو میں چاہنا کہ تسی تھوڑے دے اپنے چہرے حشاش بشاش لے کے بھو تاکہ میں جڑی گل کراں او ادھروں میرے منہ چوں نکلے تو اڈے کاننے چاہوے دل دی محبت والے دروازے تے دستک دے تے محبت نال ذوق نال بلند آواز نال کی آکھو گے ذرا بولو بولو تسی نہ آکھو جڑے اگے اگے بیٹھے ہو نا پرائمری سکول یا پی ٹی آئی مجمع تسی پاہمیں نہ بولو، اے جڑے بزرگ حضرات سیانے لوگ پیچھے بیٹھے ہیں نا، میری تقریر دا اکثر مخاطب بزرگ حضرات ہوندے نے، ٹھیک ہے؟ یا سیانے لوگ عقل والے، توجہ رکھنا میرے والے۔ میں اپنی گل شروع کرن لگا، تساں اپنے جاگن دا ثبوت دینا ہے۔ جڑے حضرات کرسیاں دے بیٹھے نے وہ تے ماشاءاللہ ٹیکاں چھڈ بیٹھے نے، ٹھیک ہے؟ مینوں کہن دی ضرورت نہیں پئی، وہ آپ ہی اگاں ہو گئے نے کہ جی میں مولوی صاحب ساڑھے تھلے وہ کرسی کھینچ لینی ہے، انج دا کوئی کام نہیں، تسی آرام بھی کرو تو کوئی مسئلہ نہیں، لیکن یہ ہے کہ جی تسی سو گے تو یہ بھی سو جان۔ تسی جاگ رہے ہو؟ سارے بولو یار جاگ رہے ہو بھائی؟ ہاتھ کھڑے کرو ہم ماشاءاللہ جڑے جڑے ستے پے ہو۔ نہیں کام ملے میں رات ایک تقریر کیتی سی تے او دے چ بھی میں انجی گل کیتی سی تے کچھ لوگ ہاتھ کھڑے کیتے، میں اوتے ایک گل کیتی سی، میں کیا سی حقیقت یہ کہ جنہ ہاتھ کھڑے کیتے نے نا بولو وہ ستے نہیں، وہ جاگ رہے نے، تے جنہ نہیں کیتے وہ ادوں بھی ستے سن ہن بھی ستے ہیں، ٹھیک ہے؟ تسی پاویں چیک کر لو، آپ نے ارد گرد ویکھ لو، ٹائم بھی اتنا ہو گیا ہے کہ 12 بجن چ بس ہمیں 15 کو منٹ باقی نے میری گھڑی دے مطابق، ہو سکتا ہے باقیاں گھڑیاں چ فرق ہوگا، تھوڑا جا ٹائم باقی ہے۔ تے مشہور بات ہے کہ 12 جدوں وج جاندے نے نا تو پھر راتاں ایڈیاں وڈیاں، تسی ویکھ لو 7 بجے عشاء ہو جاندی، اگوں 6:15 دے قریب جا کے فجر ہوندی ہے، ایڈی وڈی رات اینا چر بہنا تہاڈی ہمت ہے، تے پھر اینا چر بہ کے اکو تھاں تے اینج کر کے اکو کرسی والوں ویکھنا، تے ایک ایسا ٹائم آ جاندا ہے کہ بندے نو ایک دے دو نظر آن لگ پیندے نے، دو تے کوئی نہیں میرے تو بعد آ رہے نے دو کٹھے انشاءاللہ، اے نہ ہوئے کہ تانوں انہاں دوں دے 4 نظر آن لگ پین، او 2 ہی ہونے نے۔ بھئی جاگ رہے ہو؟ تھوڑے جا سینے دا زور لا کے نہ تے ایک کری محبت نال آکھو سبحان اللہ۔ جڑے حضرات باہر بیٹھے نے ہن انہاں نال میں کی گل کراں، یا تو پھر کرسی چوکے ادھا گھنٹہ باہر لے جاواں تے اے ساریاں گلاں انہاں نال بھی کر لواں۔ ویکھو سمندر دے وچ جدوں ببلے نکلدے نے نا، بلبلے پانی دے تے او جویں نکلدے نے اوویں بہ جاندے نے، تے جدوں آوندی ہے نا چھل، کی خیال ہے؟ پانی دی جدوں آوندی ہے نا چھل تے او پھر اپنے سامنے کھلون والے وڈے وڈے برجاں نو ڈیگ چھڑدی ہے، تے تسی ادھی سبحان اللہ ادھروں ادھی ادھروں، اے 2 کو میرے سامنے تو سنبھائے نے نکے نکے بریک باز والے، یہ بھی سبحان اللہ کہندے نے، ادھروں بھی کوئی 2-3 سبحان اللہ آ جاندیاں نے، اے انج جی میں سبحان اللہ دا چندہ کرن ڈیاں وا، انج نہیں، ایک باری سارے اللہ نو راضی کرن واسطے تے دعا کرو حضرت قاری صاحب دے والدین نو اللہ پاک سبحان اللہ دی انی کو ٹھنڈ پائے کہ انہاں دی قبر جڑی ہے نا وہ جنت بن جائے، ٹھیک ہے؟ تے ایک باری ذرا سارے سینے دا زور لا کے سبحان اللہ، ذرا ایک باری پھر کہہ دیو سبحان اللہ۔ میرے معزز سامعین، اس
اشتہار دے اتے پروگرام دا عنوان ہے ذکر مصطفیٰ صلی اللہ بولو بولو صلی اللہ علیہ وسلم. ذکر کسے دا بھی ہوئے او اچھا بھی ہو سکتا ہے تے برا بھی بولو ہو سکتا ہے جنہوں دوسرے لفظات کی غیبت کہیں دے. ٹھیک ہے ذکر اچھا بھی ہو سکتا ہے تے برا بھی ہو سکتا ہے لیکن لمبی گل نہیں علماء دی موجودگی چکو جملہ دینا لیکن تواڈی سبحان اللہ میں ضرور چاہی دیئے. توجہ پہلے گل سن لینا. یا اللہ ذکر مولوی دا ہوئے پیر دا ہوئے اچھا برا دونوں پہلو سامنے نے. شب زندہ دار دا ہوئے کسے تاجر دا ہوئے کسے متقی دا ہوئے عبادت گزار دا ہوئے کسے ولی دا ہوئے اچھا برا پہلو دونوں نے. لیکن یا اللہ میں کدا ذکر کراں؟ اللہ فرماندے نے ادا کر کہ جدا صرف اچھا ہی ہوندا ہے. سبحان اللہ جملے دے مطابق تے نہیں آئی میں کوشش کراں گا میں تانوں تھوڑا جا ٹوراں. کدا فرمایا ذکر ادا کر کہ جدا اچھائی ہوئے کرن والے پاویں اپنے ہون تے پاویں بیگانے ہون. اپنے جدوں بھی یہ دا نام لین تے اونا تے اچھائی کرنا ہے. جے دشمن بھی کدھر جوڑ کے بے جان تے تعریف کرن تو بغیر نہ جان. اودا کر یا اللہ کدا کراں؟ فرمایا لوگ تے کسے بندے دی ایک گل پھڑ لین تے او انہوں رول چھڑ دینے تو او دی گل کر کہ جدے پیران دے نال لگن والی مٹی دا وی ذکر لوکاں لئی نجات دا باعث بن جاتا ہے. او دا ذکر کر کہ دنیا دے اندر لوکاں دا ذکر شروع ہوئے کسے کارنامے تو بعد کسے تبصرے تو بعد اور گل کرنا. ربیع الاول دا مہینہ ہے لوکاں دی ولادت اور پیدائش تو بعد پر تو او دا ذکر کر جیڑا حالے دنیا تے نہیں آیا. ادھر والے بھی کہہ دیو جیڑا حالے دنیا تے نہیں آیا پر ذکر جاری ہے. میں کہا یا اللہ کردہ کون ہے؟ اللہ فرماندے نے چیک کر لے میرا ذکر آسمان بھی کردہ ہے رب دا ذکر زمین بھی کر دیئے. اللہ دا ذکر تارے بھی کر دینے. اللہ دا ذکر سورج بھی کر رہے ہیں. رب دا ذکر پھول بھی کر رہے ہیں. اللہ دا ذکر جناب والا پہاڑ بھی کر رہے ہیں. اللہ دا ذکر سمندر بھی کر رہے ہیں. گل مک دے مقامہ اللہ فرما دینے او دا ذکر کر کہ جیڑی شے میرا نام لئی دیئے اوہی شے مصطفیٰ دا نام لئی دیئے. کملی والے دا نام کدوں کدا شروع ہوئے کون کر رہا ذکر؟ ایک صحابی آئے حضور علیہ السلام دیکھو آگے فرمان لگے آقا تسی کدوں کدے نبی ہو؟ حضور فرماندے نے میں تے ادوں بھی نبی ساں جدوں حضرت آدم مٹی تے روح دے درمیان وچ سن. بولو یار مٹی تے روح دے درمیان ایک سی آدم میرا تے ادوں بھی ذکر سی تے میرے معزز سامعین کیسا منظر ہوئے گا. میں طالب علم اپنے انداز چ گل کرنا میں کیا میرے پروردگار اس ساری کائنات دے اندر جتنا پروٹوکول تے جتنی عزت تو آمنہ دے لال نو دیتی ہے
جنی عزت تو کملی والے نو عطا فرمائی ہے اینی عزت کسے ہور نو نہیں دیتی. میں نو انج لگدا ہے اللہ فرماندے نے اوے تو کدی میرے نبی نو کنڈیاں تے چلدیاں نہیں ویکھیا, تو کدی میرے نبی دے سر وچ کوڑا پیندیاں نہیں ویکھیا, تو کدی میرے مصطفیٰ نو رات دے اندر کھڑا ہو کے میری عبادت کردیاں نہیں دیکھیا, تو کدی فران دی چوٹی وال ویکھ, تو کدی طائف دے بازاراں وال ویکھ, میرے مصطفیٰ دے سامنے اگر پتھر آئے نے انہیں ذکر میرا کیتا ہے, او دے سامنے اگر کنڈے آئے نے انہیں ذکر میرا کیتا ہے, او دے سامنے سر وچ کوڑا آیا ہے انہیں ذکر میرا کیتا ہے. کہ میں کیا سونے ہاں جے تو ہر حال دے اندر میرا ذکر کیتا ہے تو میں بھی اعلان کرنا ماں میں صرف تیرا ذکر نہیں کرنا, ورفعنا لک ذکرک. تو صرف میرا ذکر کیتا ہے تے سونیا میں صرف تیرا ذکر نہیں کیتا, تیرے ذکر نو بلند کر دیتا ہے. یا اللہ صرف مصطفیٰ دے ذکر نو ہی بلند کیتا ہی. آؤ اپنے انداز وچ گل کرنا, قرآن کی کہندا ہے؟ الہ العالمین نے اعلان فرمایا, اللہ فرماندے نے یاد کر او وقت کہ جدو میرا محبوب صلی اللہ علیہ وسلم انج کر کے ایک چار پائی تے میرا مصطفیٰ پیا ہویا ہے, تے میرے نبی دے یار انج کر کے نبی دے ارد گرد موجود نے کہ جی میں چودھویں دے چاند دے چار چفیرے تاریاں دا جھرمٹ لگا ہویا ہے. میرے معزز سامعین کتھوں گل کراں تے کتھے جا کے مقاماں, آنا طالب علم وال توجہ کر, میں تھوڑا جہا سفر کرنا چاہنا. یا اللہ کدوں خدا ذکر تیرے مصطفیٰ دا, فرمایا اے تے اس تو بھی پہلے دا ذکر ہے کہ جدو میرے محبوب نو صحابہ نے اٹھایا تے اٹھا کے میرے محبوب نو انج کر کے ایک زمین دے وچ رکھ دیتا, تے میں آکھیا ربا پھر کی ہویا؟ اللہ فرماندے نے اسا اپنے نبی دی شان دے مطابق, اسا اپنے مصطفیٰ دے مقام دے مطابق اس جگہ نو جنت دا روپ عطا کر دیتا ہے. نہیں نہیں میں اس تو بھی پہلے دی گل کرنا, چل ذرا آجا امی ایسا دے کار دے اندر میرے محبوب علیہ السلام آپ چار پائی تے لیٹے ہوئے نے, تے انج کر کے اپنا ہاتھ کھڑا پہ کر دینے, تے آسمان والی شہادت والی انگلی کر کے میرے آقا ہی کوئی گل پہ کر دینے, اللہم بالرفیق الاعلی, اللہم الرفیق الاعلی. ادھر میرے نبی دی ایک کیفیت ہے, باروں دروازہ کھڑک گیا, صحابہ آ گئے, آقا مسجد دے اندر تہاڈا انتظار ہے, جلدی نال آؤ نماز دا وقت ہو گیا ہے. تے میرے آقا نے دو صحابہ دا سہارا لیا, تے آقا چل کے مسجد اندر آ گئے. اللہ دی قسم اٹھا کے کہنا میں تینوں نظارہ تے نہیں دے سکتا, پر تصورات دی دنیا دے اندر میں خود اتھے تے ضرور جا سکنا نا. کیڑیاں گلیاں تے کیڑیاں راواں, اے تے او راواں نے جتھے امام الانبیاء دے قدم لگے ہوئے نے, اے تے او راواں نے کہ جتھے آمنہ دے چن نے پیر لائے ہوئے نے, اے تے او قدم نے کہ جتھے میرے محبوب علیہ السلام آپ نے اپنے قدمہ نو جنبش دیتی ہوئے گی. قدم قدم پہ برکتیں, نفس نفس پہ رحمتیں,
قدم قدم پہ برکتیں، نفس نفس پہ رحمتیں، جہاں جہاں سے وہ شفیع آشیاں گزر گیا، اور جہاں نظر نہیں پڑی۔ مینوں لگدا ہے تسی تھک گئے ہو، اور بلند آواز دے نال، اور جہاں نظر نہیں پڑی وہاں ہے رات، آج تک وہی وہی سحر ہوئی، جہاں جہاں گزر گیا، وہاں جہاں نظر نہیں پڑی۔ میرے معزز سامعین، میں کیا پروردگار اے ذکر کدوں خدا شروع ہویا ہے؟ اللہ فرماندے نے اے تے ذکر اس تو میں پہلے دا موجود ہے کہ جدوں میرے محبوب انج کر کے مسجد دے اندر داخل ہوئے، میں حال ابتدائی گلاں پیا کرنا، پر طالب علم دیاں گلاں ول ذرا غور کر لینا، تے گھر جا کے سوچ کے اپنے عقیدے دی آپ یاری ضرور کر لینا۔ میں قطن کسے تے تنقید نہیں جے کردا، لیکن رب کعبہ دی قسم ہے، اے میرے نبی دے نال لگن والی اگر مینوں کوئی ہوا بھی نظر آوندی ہے تے میں اودیاں تعریفاں اپنے تے واجب سمجھ لینا وا۔ کیوں کہ میرا تے عقیدہ ہے کہ سونے دے در دے ذرے، سبحان اللہ پوری کرو، سونے دے در دے ذرے بدروں ہی لال بن گئے، سونے دے در دے ذرے بدروں ہی لال بن گئے، قدمانو چم کے روڑے ہیرے تے لال بن گئے، قدمانو چم کے روڑے ہیرے تے لال بن گئے، ہیرے تے لال بن گئے۔ اور سارا مجمع جامعہ مسجد بلال وچ آن والے ہو، کیسا منظر ہوئے گا؟ اگلا شعر بڑا قابل غور ہے کہ جناتے پیاں نظر اے کون نے؟ جناتے میرے نبی دیاں نظرہ پہ گئیاں، آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے، تم ہمارے ہم تمہارے ہو گئے، اور جناتے پیاں نظرہ رب دے حبیب دیاں، مدنی کریم دیاں، جگ دے طبیب دیاں۔ انہاں نو کی ہویا؟ کوئی حضرت صدیق بن گئے، حضرت صدیق بن گئے، حضرت بلال بن گئے، حضرت صدیق بن گئے، حضرت بلال بن گئے، قدمانو چم کے روڑے ہیرے تے لال بن گئے، ہیرے تے لال بن گئے۔ میں تھوڑا جہا سفر کرنا چاہنا، میں کیا میرے پروردگار اے ذکر کدوں خدا شروع ہے؟ اللہ فرماندے نے اکھاں کھول تے صرف اپنے سر والیاں اکھاں نہیں، صرف اپنے چہرے والیاں اکھاں نہیں، ذرا اپنے دل دیاں اکھاں کھول تے تیرا عقیدہ بن جائے کہ میرے نبی انج کر کے مسجد نبوی وچ داخل ہوئے نے، جا کے میرے نبی نے اپنے مصلی تے ویکھیا تے سامنے صدیق کھڑا ہے۔ کرنا گل یہ گل کرنا، حضرت ابوبکر صدیق کھڑے نے، المختصر حضور صحابہ دے سہارے قریب ہوئے، پچھے جننے بھی نبی دے یار کھلوتے نے، ساریاں دے وچوں کچھ یاراں نے انج کر کے اپنے چول پکے نے جی، پکے اینو دیو تھوڑے جے، میری تقریر خراب نہ کرو، میں جڑی گل کرنا چاہنا میرے کرن دیو۔ تسا موضوع رکھیا ذکر مصطفیٰ، اللہ دی قسم میرے مصطفیٰ دے نال یار اور گل کرنا، میرے نبی دا تسی کہیں دیو نبی دا ذکر، میں کہنا جڑا نبی دے ذکر دے نال لگ گیا ہے وہ بھی قابل ذکر ہو گیا ہے۔
پھر طالب علم توجہ میرے آقا انج کر کے مسجد چ داخل ہو گئے صحابہ نے پچھوں آواز دیتی اے ابو بکر تو ساڈا امام ہے تیرے پیچھے نبیاں دا امام آ گیا ہے ابو بکر نبیاں دا امام آ گیا ہے گل سن صحابہ نے اشارہ کر دیتا حضرت ابو بکر پیچھے ہٹن لگے حضور نے اپنے ہاتھ نال ابو بکر نو کھلاریا انج کر کے تسلی دیتی تے آکھیا ابو بکر کھڑا رہ میں تینوں ہٹان نہیں آیا تیرا نمبر پکا کرن آیا ماں تھے ذرا پکا رونا میں تینوں ہٹان نہیں آیا میں تے چیک کرن آیا کہ اے ابو بکر میں جے تینوں امام بنا دیتا ہے میں وینا کہ کیڑا کیڑا ہے جنہیں تیرے پیچھے نیتی کوئی نہیں تے طاہر جنگوی نے پتہ کیا گیا کر لئیے گل گلا میرا ٹھیک نہیں گل بڑی اوکھی ہے یور بڑا لگنا ہے میرا اے تے سبحان اللہ بھی پوری نہیں پہ کر دے طاہر جنگوی نے پتہ کیا ہے بنیا امام ابو بکر حیدر سی مقتدی بنیا امام ابو بکر حیدر سی مقتدی زہرا دا خود جنازہ پڑھایا صدیق نے زہرا دا خود جنازہ پڑھایا صدیق نے کتنا بلند مقام ہے پایا صدیق نے میرے معزز سامعین میں گل مکدی مقامہ میں کیا میرے پروردگار ایک دو خودی گل لے ہن ذرا طالب علم توجہ رکھنا اللہ فرماندے نے اے تے ادوں دا ذکر ہے کہ جدوں نبی دے یار انج کر کے خندق پہ کھود دے نے ایک صحابی انج کر کے ٹردا میرے نبی دے کول آ کے کھلو گیا آ کے کہن لگا یا رسول اللہ آقا اے میرا پیٹ ہے توجہ یا رسول اللہ کنی دیر دے کام لگے ہیں تواڈے حکم تھے تے اے میرا پیٹ ہے تے اے انج کر کے وجود دے نال لگ گیا ہے عرصہ ہو گیا کہ اس پیٹ چ روٹی نہیں گئی توجہ بھوک بڑی ہے تے میں بھوک دی وجہ تو اپنے پیٹ تے پتھر بن لیا ہے سبحان اللہ آکھو تے ذکر مصطفیٰ کرام سارے کیوں نہیں بول دے یار تسی ببلے والا کام نہ کرو چھل ہونی چاہیے دیئے چھل نہیں ایک باری دووے ہاتھ چوک کے سبحان اللہ ہن توجہ میرے آقا اگے بڑھ گئے نے حضور فرماندے نے گل سن میرے یارا تو جے اپنے پیٹ تے ایک پتھر بنے آئے تے میں محمد نے دو بننے ہوئے نے تے مینوں انج لگدا ہے کہ نبی دا یار کہن لگا یا رسول اللہ اللہ دی قسم اٹھا کے کہنے اساں اج تک نہ ہی تواڈے جہا نبی ویکھیا ہے تے نہ ہی تواڈے جہا کوئی لیڈر ویکھیا ہے نہ ہی تواڈے جہا کوئی لیڈر تکیا ہے لیڈر تے آپ اپنے گھراں وچ گیس دے میٹر لوا لیندے اپنے گھراں وچ بجلی پوری کر لیندے اپنے گھراں دا پٹرول پورا کر لیندے پر قوم نو دھوکے وچ رکھ دے مہنگائی ہو گئی بجلی بھی بند گیس بھی بند پانی بھی بند نہیں پر اے کون میرا محبوب ہے اے نو آمنہ دا چن کہندے نے اے نانو عبداللہ دا در یتیم کہندے نے انہاں نو جانے دو عالم کہندے نے انہاں نو سرکار دو عالم کہندے نے انہاں نو میرا کملی والا کہندے نے ایک کدو کو دی گل لے اللہ فرماندے نے ذرا چل کتھے جاواں فرمایا جے کدی توفیق ہوئے تے بدر وچ چل کتھے چل بدر وچ نبی علیہ السلام نے صحابہ نو سوا دیتا توجہ مختصر لمبی گل نہیں حضور فرماندے نے وہ گل سنو بڑا پیرا دیتا جے مدینے دیاں سرحداں دا تے بڑا پیرا دیتا جے اسلام دیاں سرحداں دا چلو اج تسی سمو
اج تسی سو جاؤ محمد جاگے گا یا رسول اللہ تسی جاگو گے؟ حضور فرماندے نے بالکل میں جاگاں گا۔ اینج کر کے صحابہ نو حضور نے سلا دیتا تے حضرت صدیق نو آکھیا تو آ جا۔ تو کی کر بولو یار تو آ جا۔ یا رسول اللہ وہ کیوں؟ فرمایا اس واسطے کہ اے ستے بھی رہن تے خیر ہے، جن نے میرے تو بعد خلیفہ اول بڑھنا ہے انہوں جاگنا ہی پینا ہے۔ نہیں یقین آندہ تے چل ہجرت دی رات نو تک، اوتھے بھی حضور نے ایک نو سوان دیتا سی، بولو نا۔ نبی علیہ السلام فرماتے نے علی یا رسول اللہ کی حکم ہے؟ فرمایا تو سو جا۔ جے سبحان اللہ سارے آنکھوں تے گل کراں، میں کہ آقا علی نو سوان رہے ہو؟ حضور فرماتے نے ایدہ نمبر علی لیٹ اینو سون دے۔ بولو یار بولو، ایدہ نمبر بات کیا کرے؟ میں اعلان کرنا ماں میں محمد ابو بکر نو جیڑا نمبر دے دیتا ہے دنیا الٹی لٹک جائے، دنیا شور کرتی رہے، صدیق دا نمبر پہلا ہے، پہلا ہی رہنا ہے، صدیق خلیفہ بلا فصل ہے، بلا فصل ہی رہنا ہے۔ آؤ اور گل کرنا۔ حضور فرماندے نے علی تو سو جا۔ علی نال پیارے تے اچھی سبحان اللہ۔ یا رسول اللہ علی نو سلایا کیوں ہوئے؟ حضور فرماندے نے پہلو اپنی مرضی نال بھی بڑا ستا ہے، اج میرے کہن تے بھی سو کے ویکھے کنا سکون ملدا ہے۔ کیوں؟ کہ اج بستر بھی مستفاد ہے، اج سرانہ بھی، بولو یار بولو۔ تسی میرے نبی دے ذکر دی گل کر دے ہو، اللہ دی قسم ہے میرے نبی دا سرانہ بھی قابل ذکر ہے، میرے نبی دی چادر بھی قابل ذکر ہے۔ ہاں ہاں، چند کھجوریں نیندر آ گئی، او سوئی تے 12 تو اگاں لنگ گئی ہے، 12 تے بجنے ہی سن۔ پھر میں نے پتہ چلیا ماشاءاللہ تسی بڑے باز ہو کو اور کافی دیر تک جلسہ سن دے ہو، ساری رات بہ کے، ساری رات بہ سکتے ہو نا؟ بولو بولو، کنے بجے تک بہ سکتے ہو؟ صبح کنے بجے ہوندی ہے بھی تے دسو نا، کیونکہ تسی تے اٹھتے ہو 8 بجے، گل کرو۔ صبح تے ہو جاندی ہے 5 بجے، جدو اذان ہوئے ادو ہی صبح ہوندی ہے نا، صبح تے ہوندی ہے 5 بجے، تے 5 بجے تک ببو گے کی کرو گے بہ کے؟ یہ بھی دسو کیدا؟ میں تو نہیں 5 بجے تک کرنا، میں صبح 9 بجے مان سیرے تو چلے ہاں تے میں ایتھے چنیوٹ 6-7 بجے پہنچیا تے تواڈے کول بھی 8-9 بجے پہنچیا تے ہن ٹائم ہو گیا 12 تے کیا میرا نہیں حق کہ میں تھوڑا جا سو لواں؟ تسی آکھو اسی بھی ستے ہاں، تسی بھی سو جاؤ، ٹھیک ہے؟ سبحان اللہ کو میں گل پوری کراں۔ میرے معزز سامعین کیسا منظر ہوئے گا کہ میرے محبوب علیہ السلام آپ نے صحابہ نو حکم دیتا، حضور فرماندے نے گل سنو میرے او یارو، میں محمد دنیا تے رحمت دا پیغام لے کے آیا جے، گل سنو جنوں میں کھلارا او دے لئے کھلو جانا ہی بہتر ہے، جنوں میں سوان دیا او دے لئے سو جانا بہتر ہے۔ چل یار اس گل نو بھی چھڈ، تھوڑا دیا اگے سفر کر، یا اللہ میں کدا ذکر کرا؟ فرمایا او دا ذکر کر کہ جیڑا حالے دنیا تے نہیں آیا تے میں ہور گل کرنا، میں او دی گل کرنا چاہنا کہ جن نے اعلان نبوت کر دیتا، جناب والا جن نے اعلان نبوت کیتا تے او دے اعلان دے نال مکے دیاں گلیاں چ اکو شور برپا ہو گیا، آ گیا وحدت دے جام پھیلانے والا، آ گیا توحید دی شمع روشن کرنے والا، اے بزم کونین کو سجانے کے لیے آ پائے اور شمع توحید کو جلانے کے لیے آ پائے، اور عبد معبود میں رشتہ کوئی صدیوں سے نہ تھا، ایسے بچھڑوں کو ملانے کے لیے
आ पाए ओदा जिक्र कर के जिन्ने ऐलाने नबुव्वत कीता ते एदे दीवाने परवाने मस्ताने मैदान च आ गए। कोई एदे दर ते आया ते सदाकत दा मंबा बन गया, कोई एदे दरबार च आया ते अदालत दा पहाड़ बन गया, कोई एदी अदालत विच आया ते सखावत दा पहाड़ बन गया, कोई एदी अदालत विच आया जुर्रत ते बहादुरी दा पैकर बन गया, कोई एदी अदालत विच आया ते फखरे इमाम इमाम आलो सुन्नत ने होर गल करना सियासत ते तदब्बर दा इमाम बन गया। ते कहने वाले नू ये गल कहनी पई ना कि हकीकत में वो लुत्फ़े ज़िंदगी पाया नहीं करते जो यादें मुस्तफा से दिल को पहला या नहीं करते। और अबू बकरो सुभान अल्लाह सारे इनू सुआ दे हज़रत अखां लाल होईयां ने बेचारे दियां। ए होर भी कई सुते पे ने भाई जेड़े जेड़े सुते ने उन्होंने इजाजत है वो जा सकते हो। मैं अपनी गल सिर्फ पूरी करना चाहना, बच्चों से जुल्म नहीं करना चाहिए, इन्हों सुवाना चाहिए है। तवज्जो सुभान अल्लाह आखो गल पूरी करा। कश्तियां अपने किनारे पे लगाए हुए हैं, पूरी करो पूरी। कश्तियां अपनी किनारे पे लगाए हुए हैं, क्या वो डूबे जो मोहम्मद के तराए हुए हैं। और अगर तुहाडी तवज्जो तालिब इल्म होवे मौलाना साहब उलमाए किराम ऐ शेर में तुहाडे सारियां दी नजर करना चाहना। और नाम आते ही अबू बकर उमर का लब पर अच्छा लग रहा तो पढ़ देना भाई, पढ़ा। नाम आते ही अबू बकर उमर का लब पर तू बिगड़ता है वो पहलू में सुलाए हुए हैं, तू बिगड़ता है। मेरे मुअज़्ज़ज़ सामीन मेरे आका ऐलान नबुव्वत दे वक़्त इंज करके घरों बाहर निकले ते मक्के दे एक चौक जाके खलो गए। हुजूर फरमांदे ने गल सुनो मक्के वालेओ। नबी अलैहिस्सलाम फरमांदे ने मैं तुहाडे लई पानी लैके आया। हौजे कौसर ते हुजूर पानी पियाणगे ना, बोलो दुआ करो अल्लाह सानू भी पिया दे। अल्लाह के हुक्म नाल ही पहुंचना है ना जिन्हें भी उत्थे पहुंचना है। हुजूर अलैहिस्सलाम फरमाते ने हदीस पाक के नबी अलैहिस्सलाम ने फरमाया कि मैं हौजे कौसर ते पानी पिलावांगा ते मेरे नाल पहला ते दूजा भी होणगे। सौखी गल करना, अबू बकर उमर मेरे नाल होणगे। मौजू इस पासे टुर पिया ते मैं जुमला देना जरूरी समझना। मैं क्या या रसूल अल्लाह ये चंगा जोड़ है, ये बदर च भी नाल सन, ओहद च भी नाल, ते एक ते इन्हां चों गार च भी नाल सी ते हुण मज़ार च भी दोवें ही नाल ने। ते या रसूल अल्लाह ये कित्थों को तक नाल रहने ने, तुसीं हौज ते भी नाल लै चले हो। सुभान अल्लाह आखो ते गल करां। मैनू इंज लगदा हुजूर फरमांदे ने ये दोवें मेरे यार ने ते इन्हां ते मैनू है एतमाद। इन्हां ते मैनू की है, मैनू एतमाद सारियां ते ही है, अपने सारियां यारां ते वे। लेकिन इन्हां भी मेरे नाल मुहब्बत दी हद कर दी है। इन्ना प्यार अल्लाह दी कसम है नबी दियां यारां ने अखीर की है। ये ते अबू बकर उमर इन्हां दी ते मिसाल असीं दे ही नहीं सकते। ठीक है, हजरत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु आप नू पता चलिया कि मदीने च काहत साली हो गई है, फरूक आजम का दौर से पता चलिया मदीने च काहत साली हो गई। हजरत उमर अमीरुल मोमिनीन सन ऐलान किया अज तो बाद मेरी रोटी दे नाल सालन कलन की इजाजत नहीं। तवज्जो है, इसलाई गल करन लगा। अज तो बाद उमर
सुक्की रोटी खाएगा, रुखी रोटी खाएगा, सालन की इजाजत नहीं। सहाबा नू पता चलिया, चलो होर गल करना। 5-6 दिन हजरत उमर रोटी खाते रहे, सुक्की रोटी खाते रहे। अमीरुल मोमिनीन एक दिन पेट च दर्द शुरू हो गया। हुण सुभान अल्लाह आखोगे तो गल करांगा। मैनू इंज लगता है हजरत फारूक आजम ने इंज करके अपने पेट नू मुखातब हो गए। हजरत अपने पेट वाल मुखातब होए फारूक आजम, ते कहन लगे ऐ उमर दे पेट क्यों पीड़ करना है, क्यों तड़पना है? तेनू नहीं पता कि मैं ओ उमर हाँ कि जेड़ा खत लिखे ते दरिया चल पैंदा है। पूरी कर लीजिए गल। हजरत तशरीफ लाए बस इंशाअल्लाह। हजरत आ गए ने। पहलों भी उसूल तो यह कि नंबर इन्हों का पहला सी, जिमें हजरत अबू बकर का नहीं पहला, लेकिन हजरत जड़े ने ये अगों सोचणगे कि मैं लेट नहीं होना करना, ठीक है ना। इंशाअल्लाह अगों तो पहलों आउण करनगे, मगरिब दी नमाज इत्थे पढ़न करनगे, ठीक है। चलो कोई गल नहीं, अल्लाह पाक इन्हां नूं अजर अता फरमाए, रात तक जाग रहे हैं। सुभान अल्लाह को सुभान अल्लाह। अरज़े कर रहे हैं, तवज्जो, बात दूर चली गई। आओ मौजू नूं टच करके गल खत्म करना। फारूक आजम इंज करके अपने पेट वाल मुखातब होए, हाथ मार के कहंदे ने क्यों पीड़ करना है, तू जो मर्जी कर लै, उमर तो जिते नहीं सकता, उमर तो डाडा कोई नहीं, कर लै जो करना। सहाबा नूं पता चलिया कि फारूक आजम तो सुकी रोटी ते लग गए ने, ते रोटी खान लग पे ने सुकी। ते मशवरा किया, कहन लगे गल सुनो, वजीरां ने मीटिंग बुला ली। मीटिंग बुलाई हंगामी वजीरा ने, अमीरुल मोमिनीन नूं नहीं पता। मीटिंग बुलाई, बुला के कहन लगे हजरत फारूक आजम नूं समझाओ, उन्होंने आखो हजरत खैर है, तुसीं उंज भी तो सारी रात गलियां च पहरा ही देंदे रहिंदे हो ना, ते यह थोड़ा जिहा सालन नाल खाण नाल फर्क नहीं पैंदा, अपना फैसला जिहड़ा इहदे ते नज़रसानी करो। फैसला सहाबा दा हो गया कि इंज करना चाहिए। ते एक दूजे दे मुंह वल्लों वेखण लग पे कि उमर नाल गल करेगा कौन, कौन है जेड़ा उमर दी अदालत च खलो के उमर नूं ए मशवरा दे ते उमर नाल गल करे। ते मुत्तफिका फैसला हो गया, ए गल अली करेगा। अल्लाह दी कसम है, कदी हजरत अली दी सीरत दा मौजू दा इधर दी गल करदा, मैनू इंज लगदा है सहाबा रल के हजरत अली कोल आए, आके कहन लगे उमर बड़ी जुर्रत वाला है, पर ए अली तुहाडे तो बगैर उमर भी फैसले नहीं करता। सानू भी पता है कि मैदान भावें बदर दा होवे ते भावें खैबर दा होवे, उत्थे जेड़ा कारनामा तुहाडी तलवार ने सर अंजाम दिता है ना, वो भी होर किसी दे हिस्से विच नहीं आया। ते आका ए अली गल कर। हजरत अली आके बह गए। हजरत उमर दे कोल आके होर फिर की हाल है, ठीक ठाक हो, कैसा गुजर रहा है, ठीक चल रहा निज़ाम, नींदर शींदर सही होती है, सुनिया तुहाडी तबीयत ठीक नहीं, 2-4 गल्लां कीतियां। तवज्जो इनू बाद हो यार, जा पुत्र टुर जा, टुर जा। तवज्जो, फारूक आजम बैठे ने ते हजरत अली बोले, ते बोल के कहन लगे उमर थोड़ा जा सालन भी ले लिया कर। ते फारूक आजम ने इंज करके हजरत अली वाल तकिया ते वेख के कहन लगे अली मैनू तेरे ईमान च जरा बराबर भी शक कोई नहीं, तू पक्का नबी दा दीवाना है, तू पक्का नबी दा परवाना है, तू पक्का नबी दा नबी ते जान देने वाला है। ओ दीवाने मोहम्मद दे मैं दीवाना साहबा दा, और ओ परवाने मोहम्मद दे मैं परवाना साहबा दा, और ओ मस्ताने मोहम्मद दे मैं मस्ताना साहबा दा। हजरत अली करीब होए, उमर कहंदे ने अली होर जेड़ी तेली गल मनवा ले, पर ए मैं नहीं मनना। क्यों नहीं मनना? इस तो नहीं मनना, ये ना हो कि कल नूं तब्दीली दे नारे मारन वाले भी ये गल कह देन, ठीक है कि अमीरुल मोमिनीन नूं खा लेनी चाहिए, रियाया दी खैर है,
میں نہیں کھانی، میں انہاں دا رزق نہیں کھا سکدا، میں بیت المال دا مال نہیں کھا سکدا، میں عوام بھکھی رہے تے عمر رج کے روٹی کھا لے، مینوں یہ گل برداشت نہیں ہوندی۔ میں کیا میرے پروردگار عمر دی سیرت وچوں کی ملدا ہے؟ اللہ فرماندے نے جے تو غور نال تکے تے ذکر مصطفیٰ مل جائے گا، جے تو غور نال تکے تے تینوں علی دی ولایت دے وچوں بھی ذکر مصطفیٰ نظر آئے گا، جے تو کدی غور کر لے تے تینوں معاویہ دے تدبر وچوں ذکر مصطفیٰ نظر آئے گا، جے تو کدی غور کر لے تے تینوں حسن دی صلح دے وچوں بھی ذکر مصطفیٰ نظر آئے گا، جے تو کدی غور کر لے تے تینوں حسین دی شہادت دے وچوں ذکر مصطفیٰ نظر آئے گا۔ اے دنیا والیو مٹی دا ایک ذرہ بھی ویکھ لو، ذکر خدا تے ذکر مصطفیٰ ضرور نظر آئے گا۔ حضور علیہ السلام اینج کر کے آگے چوکے کہنے لگے گل سنو مکے والے ہو، میں تواڈے نال ایک گل کرنا چاہنا۔ کیڑی گل کرنا چاہندے ہو؟ حضور فرماندے نے مینوں بڑی دیر ہو گئی ہے، تسی میریاں بڑیاں تعریفاں کردے ہو، کدی میری زلف نو ویکھ کے بول دے ہو، کدی میرے چہرے نو ویکھ کے بول دے ہو۔ آؤ اج میں تواڈے نال او گل کراں جدے لئی 1,24,000 آئے نے۔ بولو بولو 1,24,000 آئے نے، کیڑی گل کرنا چاہندے ہو؟ حضور فرماندے نے میں نا تانوں ایک جام پلانا چاہنا۔ اچھا او سانوں تے پیاس ہی کوئی نہیں، اسی کتھوں پیویے؟ توجہ، حضور فرماندے نے نہیں، او جڑی پیاس دی تسی گل پہ کردے ہو نا، او تے کھال دا پانی بھی پی لئیے تے بجھ جاندی ہے، ٹھیک ہے؟ میں جڑی تواڈی پیاس مٹانا چاہنا او ہے روح دی پیاس، او پین والا جڑا ایک باری پی لے گا پھر میں حوض کوثر تے بھی انہوں پلا دیاں گا۔ کیڑا جام پلانا چاہندے ہو؟ الف اللہ اے چمبے دی بوٹی۔ مینوں اشارہ ہویا سی یہ شعر پڑھو، پر مینوں نہیں سی پتا یہ پڑھن نال تسی سو جاندے ہو۔ پوری کرو شعر پڑھاں اور بلند آواز دے نال، اے الف اللہ چمبے دی بوٹی تے میرے من وچ مرشد لائی، بات دا پانی ملے آ۔ نفیس بات کیے دساں کیے جنہوں آؤں میرے نال پڑھ لے، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ نفیس بات دا اے پانی ملے آ، تے ہر رگے ہر جائی تے اندر بوٹی اے مشک مچایا۔ ایک کیڑی بوٹی ہے جن نے ایسا مشک مچا دیتا ہے کہ بندہ ان کھلوندہ ہی نہیں، توجہ ہے کھلوندہ نہیں۔ میں کہا یا رسول اللہ یہ تے تواڈے صحابہ نے تے تواڈے نال نال لگے پھردے نے، انہاں نو جدوں تساں جام پلانا ہے تے انہاں تے ایمان وچ اضافہ ہو ہی جانا ہے۔ کمال تے تاں ہے کہ جے اس جام دے اثر چنگ تک جان۔ کیا بات ہے، کیا بات، پوری کرو پوری، نہیں نہیں ہور گل کرنا، تسی جام پلاؤ
دے اثرات کتوں تک جان گے؟ فرمایا حق نواز جنگ دی سر قریب تے آئے گا، میرا جام او دا اثر اتنا زیادہ ہے کہ امیر عصیبت بن کے اعلان کر دے گا کہ فنا باللہ کی تہ میں بقا کا راز مجبر ہے، جسے مرنا نہیں آتا اسے جینا نہیں آتا۔ صرف ایتھوں تک کی اثر جان گے؟ فرمایا نہیں، قیامت تک آن والا۔ میں تقریر چھڑن لگا سبحان اللہ سارے کہہ دے ہو، تسی تے اکے بیٹھے ہو یار، پہلوں کیوں نہیں دسیا تساں؟ تقریر چھڑن دا نہ لیا تے سارے بولے نے، چلو نہیں چھڑدا آکھو سبحان اللہ، لیکن تقریر جو میں چھڑ ہی دینی ہو تو پہلی گل تے عمل کراں گا۔ توجہ میرے معزز سامعین، کیسا منظر ہوئے گا کہ میرے آقا چونکے چاکے کھلو گئے تے کہن لگے گل سنو، جیڑا جام میں تو انہوں پلان دی تیاری کر بیٹھا، رب کعبہ دی قسمیں اے جام پینا تہاڈا کم میں، تے تہاڈی قبر جنت بنا دینا میرے اللہ دا کم میں۔ اللہ کو دعا ہے کہ رب العالمین سانو نبی علیہ السلام دے ذکر نو سمجھ کے تے آخرت دی فکر کرن دی توفیق عطا فرمائے۔ بآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔